بھی آنکھوں ذرا سبحان اللہ. قرآن بھی رک گیا, رفرت بھی رک گیا, جناب جبریل تے سدرہ تے رہ گئے. تے میرے حضور قیوم پنجم حضور خواجہ معصوم صاحب فرماندے ہوندے سن جبریل تے بیری والی چوک وچ رک گیا. اللہ اس سدرہ دا مطلب ہے بیری. اے حدیث ہے چھٹے آسمان دے اوتے جڑاں نے اس بیری دے درخت دیاں تے ستویں آسمان وچ شاخاں نے تے پتے او دے بے شمار نے تے پتے نے ہاتھی دے کن دی طرح تے پھالے ہجر دے مٹکے دی طرح. تے جس رات میرا نبی سدرہ تے پہنچیا کلا جبریل نہیں, ہر پتے تے بے شمار فرشتہ کہہ گیا جو نبیوں دا تاجدار آنا ہے ایک جھلک میں